عالم دین نے علامہ ابن سیرین رحمت اللہ علیہ ادھر امام دے تابعدار انہاں دی سکی بہن حفصہ بیان کر دیا نے میرا بھائی امی لی بہترین کپڑیاں دے رنگین جوڑے لے آیا کرتا رنگین کپڑا امی نوں بڑا پسند نرم کپڑا ہوندا کپڑیاں دے جوڑے تے چادر لے آ کے تو پھر اندر دیندا بہن کہتی لوگوں پوری زندگی اللہ کی قسم میں اپنے بھائی نو امی دے سامنے اچھی بولتا اونچی اونچی آواز کڑک آواز نال گفتگو کرتے ہیں کدے نہیں دیکھیا جدو امی نہ گل کرتا آستہ آستہ جویں بندہ کنا دے اندر سرگوشیاں کرتا ہے انج میرا بھائی ادب نال گل کریا کرتا احترام نال گل کریا کرتا اللہ پاک نے ماں دی خدمت دی وجہ نال شادیاں شاداں دتیاں نے بہت بڑے چوٹی تے عالم دین تے محدث نے کئی کتاباں لکھیاں اللہ پاک قبر میں جنت دا باغ باغیچہ بنائے آمین کو حضرت عبداللہ بن عمر بیان کرتے ہیں حضرات 3 آدمی لمبا واقعہ ہے کہ تے غار دے اندر پھنس گئے طوفان آیا پتھر دروازے تے آ گئے تے آپس اندر 2 بندے اپنے نیک اعمال او بیان کیتے تے ایک نوجوان کھڑا ہو گئے آندا یا اللہ تانوں رب تینوں تے پتہ ہے میں اپنی امی ابو کا بڑا خدمت گزار بکریاں دا چرواہا وا روزانہ جدوں شام نوں واپسی آਉਣਾ دودھ بکریاں دا چو کے انہاں دا دودھ چو کے پیالے اندر ڈال کے پہلے اپنی امی تے ابو نوں پلانا وا بعد اندر اپنے بچیاں نوں پلانا وا یا اللہ تو جاننا ہے ایک دن میں بکریاں چراندے لیٹ ہو گیا تو جدوں شام نوں عشاء ٹائم کرے آیا دودھ برتن اندر ڈالیا تے امی ابو کو گیا تے میری امی ابو دونوں آرام فرما رہے نیند اندر میں وہ سو چکے نے آرام کرتے نے پہ تے یا اللہ میں ماپیاں نوں جگانا پسند نہیں کیتا کہ نیند خراب نہ ہو جائے بوڑھے آدمی نو ایک دفعہ نیند خراب ہو جائے دوبارہ پھر ساری رات نیند دوبارہ نہیں ہوندی آرام اندر خلل نہ ہوئے میں دودھ دا پیالہ پکڑ کے سرانے کھڑا رہا تے ساری رات میرے ماں پہ آرام کرتے رہے تے میں اپنے ماں باپ نو جگایا نہیں بچے آندے نے ابو جی سانو بھوک لگی ہے دودھ پلا دیو فرمایا پہلے میرے ماں باپ پین کے بعد اندر تسا عرشاں والے ربا ساری رات گزر گئی تے صبح ہو گئی میرے ماں باپ بیدار ہوئے میں دودھ والا پیالہ پیش کیتا پہلے ماں پیانو پلایا پھر اپنے بچیاں نو یا اللہ اے عمل میں خالص تیری رضا لی کیتا ہے جے اے میرا عمل امی ابو دی خدمت والا تینوں قبول ہے تے اے ذرا غار دے بوئے تو پتھر ہٹا دے نجات دے دے میں وہ رب دی قسم رسول اللہ فرمان دے میں انہیں اے عمل بیان کر کے دعا کی تھی ماں دی خدمت دی وجہ نال اللہ پاک نے غار دا بوئے کھول دیتا ہے اللہ پاک نے دکھ تو نجات دے دیتی ہے دنیا اندر بھی فائدے آخرت اندر بھی فائدے میں ایک بندہ اور نبی پاک کو لایا آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دے کو لایا تے آگے کہنے لگا سوڑیو اے محبوب جی میں ایک مسئلہ پوچھنا چاہنا اے محبوب جی کوئی انجدہ عمل دسو اللہ پاک زندگی دے گناہ معاف کر دے وے اللہ پاک زندگی دے گناہ معاف کر دے وے تے میرے آقا فرماندے نے کیا کوئی ماں زندہ ہے کیا امی زندہ ہے اندر سوڑیو امی تے فوت ہو گئی ہے آقا فرماندے نے تیری امی دی بہن تیری آنٹی خالہ آقا آنٹی تے خالہ زندہ ہے آقا فرماندے نے فبر رہا جا جا کے خالہ دی خدمت تو کر لے رب تیری زندگی دے گناہ معاف کر دے گا ایک روایت اندر ہوتا عمر اندر بھی برکت پہ جائے گی تو زندگی دے گناہ بھی معاف ہو جائیں گے حضرات محبت نہ ترجمہ سنیا گے عمر درازی دا تینو ایک راز میں دس جاواں عمر درازی دا جڑا چاہتا کہ عمر
کلمات دے عمل کرو غور کرو آ عمر درازی دا تینوں ایک راز میں دس جاوا ماں باپ دی خدمت کر ماں باپ کی خدمت کر تیری بد جان سوا عمر درازی دا اس گل نو بھلاوی نا اس گل نو بھلاوی نا کدی ماں نو رواوی نا جے باپ دعا کر شروع کی وجہ نال عمر اندر برتا میں کروار اندر برتا عمر درازی دا اور اگلا جملہ بھی بڑا کمال کتا سونا ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اے جڑے میرے بزرگ بیٹھے نے نا انہاں نوں رب دا واسطہ دے کے پوچھو انہاں دے در گئے او لذتاں او بہارا جس بیڑے اندر امی ابو رہندے نے او رونقاں تے جساں او محبتاں خدا دی قسم و مزے نہیں آ رہے زندگی گزر رہی ہے اللہ دی رحمت اور توفیق نال لیکن او سرور نہیں جڑا سرور ماں باپ دی زندگی دے اندر خدا اگر گھر دے اندر نعمتاں بہارا ہے نے تے انہاں دی قدر کرو نظر انداز نہ کریا کرو انہاں کو دیا کرو گل بات کریا کرو دعاواں لیا کرو جاندے آندے ملاقات سلام دعا کریا کرو دکھ سکھ تے انہاں دی خواہشات پوچھیا کرو ادھر ویکھیا جے کتا سونا ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے ماں باپ تو ود کے نہیں گوڑیاں چھاوا عمر درازی دا خدمت بہت زیادہ فائدے اما جان عائشہ بیان کر دیئے میں ایک دن نبی پاک نے فرمایا عائشہ آج میں خواب اندر دیکھیا میرا آقا فرماندے نے اللہ پاک نے میں نو جنت دکھائی دے جنت اندر ایک میرا صحابی ہے حارثہ بن نعمان قرآن دی تلاوت کرتا پھر حارثہ بن نعمان نبی پاک نے دیکھیا قرآن پاک دی تلاوت کرتا پیا آقا فرماندے نے حارثہ یار کیڑے عمل کرنے فرماتا سونے ہو امی دا خدمت گزارا آقا فرماندے نے نیکی دا بدلہ نیکی انہیں آج تک بوڑی ماں دا دل نہیں دکھایا آج تک ماں کو تنگ نہیں کیتا اے وجہ قرآن زمین تے پڑھتے آواز جنت اندر جا رہی ایک اور صحابی ہے جنہوں حضرت ابو ہریرہ کیا جاتا ہے تھوڑی عمر اندر 5374 حدیثاں دا راوی ہے رضی اللہ تعالیٰ عنہ چند سالاں دے اندر اتنی زبانی حدیثاں یاد کی دیا میں نو رب دی قسم ہے امام المحدثین ابو ہریرہ جنہوں جنت ٹکٹ سرٹیفکیٹ ملے میں ساری زندگی امی دی خدمت کرتے رہے امی محدثین آندے نے بڑی دیر نال بیت اللہ کا حج کیتا کیوں فرماندے نے میں ماں نو گلے چھڑ کے حج تے نہیں جا سکتا جب تک ماں زندہ رہی حج تے نہیں گئے امی فوت ہو گئی امی دی وفات دے بعد بیت اللہ کا حج کیتا حضرات حج بیت اللہ تو خدا دی قسم اے ذرا پیچھے رہنے نہیں گئے وجہ کیا ہے ماں دی خدمت کون کرے گا امی دی عزت اور خدمت دی وجہ نال بیت اللہ دی زیارت حضرت ابو ہریرہ نے لیٹ کر دتیاں نے حضرات جے جیوندے نے خدا را خدمت کر لو اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں اور جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اینیاں
फरमावा आखर सारे जहान तू चंगे ने और किसे तू इंज वफावा लभदियां नहीं तुर जावन एक बार ते मावा लभदियां नहीं मंदा मुंह चों बोल जो निकले टोक दियां मंदा मुंह चों बोल जो निकले टोक दियां मारी चंगी था तुमावा रोक दियां और किसे तू इंज मुफ्त सलावा लभदियां नहीं तुर जावन एक बार ते मावा लभदियां नहीं मां दे वांगू किन्ने दर्द बंडोड़ा एवें बुआ कट के 10 किन्ने औड़ा लभदियां नहीं तुर जावन एक बार ते मावा लभदियां नहीं मादा लोगो अनक बिछोड़ा सेड़ा फिर आपे डिगना आपे उठना पैना मेरा पुत बिस्मिल्लाह बिस्मिल्लाह दिया फिर सदावा लभदियां नहीं तुर जावन एक बार ते मावा लभदियां नहीं।